کھرلی دے آیا غازی پیر دردے تے پایا غازی کھرلی دے آیا غازی پیر دردے تے پایا غازی کھرلی دے تے پایا غازی کھرلی دے آیا غازی پیر دردے تے پایا غازی یہ کہنا چاہتا شاعر میں آپ کے سامنے نعت پیش کر رہے ہیں منقبت پیش کر رہے ہیں اور یقیناً شعرہ گا رہے ہیں اور تُسی سماعت کر رہے ہیں شاعر بھی ایک دسنا چاہتا گالنوں کمیاں نے گایا غازی شیرہ کمیاں نے گایا غازی پیر دردے تے پایا غازی کھرلی دے آیا غازی پیر دردے تے پایا غازی کھرلی دے تے پایا غازی نسبت والے بیٹھے ہیں نسبتی شعر اور حاضری کمپلیٹ ہو گئی سماعت کیجئے